جیڑا کتا توجہ میں گالے تو ٹورنے جیڑا کتا نجس پلید ہو کے ولیاں دے بوئے تے ٹور جائے کتا ہو کے نجس ہو کے پلید ہو کے ولیاں دے بوئے تے ٹور جائے بوئے تے بہ جائے ترنا دے دوے تے رب کرم نوازی فرما کے انہوں جنت بھیج سکتا ہے. اے ولی بھی بنی اسرائیل دی امت دے مومن نے توجہ ہے. اور جب کتا اونا دے بوئے تے چلا جائے تے رب او دے تے مہربان ہو جاندہ ہے جڑا نبی دا نوکر ہو کے کلمہ پڑھ کے نبی دے بوئے تے ڈور جائے. اور بول ذرا سبحان اللہ. جے کتا ولی دے بوئے تے ڈور جائے او جنت جا سکتا ہے تے جڑا عام نہیں ولی نہیں غوث نہیں قطب نہیں ابدال نہیں اوتاد نہیں تابی نہیں صحابی نہیں رسول نہیں پیغمبر نہیں بلکہ امام الانبیاء دے بوئے تے ٹر جائے. اچھی بات نال بدعا دا مکھ طہ دا تاج یاسین دا سیر علم نشرہ دا سینہ واللیل دیاں پیاریاں زلفاں اس پیارے محبوب دے بوئے تے جڑا ٹر جائے تے میرے آقا فرماندے نے پھر او ٹینشن نہ لوے. فرمایا جڑا میرے بوئے تے آگے ہے میرے روزہ مبارک دی زیارت کرن آگے ہے فرمایا من زارا قبری وجبت لہو شفاعتی. فرمایا جنہیں میری قبر مبارک دی زیارت کی دیئے او دیتے میں محمد دی شفاعت واجب ہو گئی ہے. اچھی بات نال. اور سرکار نے فرمایا سنو جنہیں میرے روزہ مبارک دی زیارت کی دیئے ہوئے نہ سمجھے میں صرف قبر مبارک دی زیارت کی دیئے. فرمایا انج سمجھے جی میں انہیں میں نے میری ظاہری زندگی مبارک چھوے گئے مکے جاؤ اللہ سب نو لے جائے. میرے آقا دی حدیث سے فرمایا من نظر الى الکعبۃ ایمانا وتصدیقا خرج من الخطایا کیوم ولدت امہ. فرمایا جیڑا بندہ ایک نظر ایمان دی حالت نال کعبے نو ویکھ لوے گناہاں تو انج پاک تے صاف ہو جاندا جویں اج ہی ماں دے پیٹ وچوں پیدا ہویا ہوئے. اللہ سب نو لے جائے آمین آکھو. پچھلے دفعہ میں تقریر کر کے گیا قبلہ مجدی صاحب فرمایا بھئی مولوی صاحبان جڑے نا او تھوڑے دے پریشان سان تھے عوام بڑی خوش سی. میں کہو کہ انہوں نے کہا جی عوام دا خیال رکھے ہے تو ذوق علی تقریر میں کہا چلو اگلی دفعہ صحیح اگلی دفعہ قدرتی نیڑے ہی آ گئی ہے. ہون میں ادھر لگے ہیں تو ہون فرما رہے ہیں میاں صاحب یہی آخر ہیں بھی تقریر عوام واسطے ہوتی ہے کیوں جی. ہوں جب میں حدیثاں ہی پڑھی جاواں تو پھر تساں آخنا جی وہ مولوی بدل گیا ہے یا کپڑے ہوئی نے تو باقی بچوں کچھ ہو رہا ہے. ہوں فرماندے نے میاں صاحب پڑھو کی خیال ہے پھر انج نہیں پھر بولو گے تو پھر ذرا ہے بہت ذرا محبت نال سبحان اللہ. امام الانبیاء سید الانبیاء دے علماء بیان کرنا کتا ولیاں دے بوئے تے جا کے بوے تے اللہ جنت دے اندر داخلہ عطا فرما دے وے انہوں جنت مل جائے وہ جنت دا قدار بن جائے جڑا ولی دے بوئے تے جاوے وہ جنتی ہو سکتا ہے. جڑا امام الانبیاء دے بوئے تے جا کا اس کتے نو جناب والا اللہ نہیں آکھا جا کے ولیاں دے بوئے تے بے. اس کتے نو کسے نبی نہیں آکھا بھی جا کے ولیاں دے بوئے تے بے جا. اس کتے نو کسے ولی نہیں آکھا غوث نہیں آکھا قطب نہیں آکھا ابدال نہیں آکھا اوتاد نہیں آکھا کسے نبی رسول پیغمبر اللہ نہیں آکھا. او کتیا جنت چاہی دیئے جا کے او ولیاں دے بوئے تے بے جا میں تنو جنت عطا فرما دیاں گا. خدا دی قسم نہ اللہ فرمایا نہ نبی فرمایا نہ رسول فرمایا او اپنی مرضی نال ٹر گیا ہے. رب حیا کیتا ہے اے اپنی مرضی نال آیا ہے پر آیا تے میرے ولیاں دے بوئے دے اوتے وے اللہ انہوں جنت داخلہ عطا فرما چھڑیا ہے. ہن آ میں امام الانبیاء دی گل کراں میرے نبی دا دربار او دربار ہے جتھے اب بندہ اپنی مرضی نال تے جاندا ہی جاندا ہے لیکن اے او بارگاہ ہے جے وچ رب خود فرماندا ہے جے میرا بندہ ہے پھر میرے پیار دے بوئے تے آ جا. اچھی بات نہ بول ذرا سبحان اللہ. کتا اپنی مرضی نال جاوے تے انہوں ایڈا مقام ہے تے جڑا رب دی مرضی نال حضور دے بوئے تے جاوے اچھا بول ذرا سبحان. خالق کائنات قرآن پاک دے اندر بیان فرماندا ہے اللہ فرماندہ فرمایا بسم اللہ الرحمن الرحیم اچھی بات نہ بولو ذرا سبحان اللہ. ماشاءاللہ مہمانہ دی آمد ہے اللہ بابرکت بنائے ماشاءاللہ جی تشریف رکھے جی اللہ سلامت رکھے بولو ذرا محبت نہ سبحان اللہ. خالق کائنات قرآن پاک کے اندر بیان فرماندہ ہے اللہ فرماندہ فرمایا بسم اللہ الرحمن الرحیم
وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ فَاسْتَغْفَرُوا اللَّهَ وَاسْتَغْفَرَ لَهُمُ الرَّسُولُ لَوَجَدُوا اللَّهَ تَوَّابًا رَحِيمًا۔ اللہ فرمایا اگر کوئی میرا نبی دا غلام اپنی جان تے ظلم کر لے، مولا ظلم دا کی مطلب ہے؟ فرمایا میرا حکم توڑ دے وے، میرا حکم نہیں منیا، حکم عدولی کر لئیے، یا اللہ پھر کوئی تیرا بوہ ہے دسنا اتھے آئیے۔ اللہ فرماندہ ہے میں بوہ تو پاک ہاں، میں گھر تو پاک ہاں، میں دروازے تو پاک ہاں۔ یا اللہ بندہ بندے نال زیادتی کرے معافی بندہ دیندہ ہے، اگر ماں باپ ناراض ہو جان ماں باپ دے بوہ تے جائندہ ہے، اگر بھائی ناراض ہوئے بندہ بھائی دے بوہ تے ٹر جاندہ ہے، اگر رشتہ دار ناراض ہو او دے بوہ تے جائے تے معافی مل جاندی ہے۔ مولا تو گھر تو پاک، تو در تو پاک، جے تیری بارگاہ دے اندر ساڑھے کو لوگوں کمی کتائی ہو گئی ہوئے، مولا سانو حکم دے کدھر جائیے؟ رب فرماندہ گھبران دی لوڑ نہیں، ٹینشن نہ لیا جائے، جدوں کو مسئلہ پیدا ہو جائے، جدوں اپنی جان تے ظلم ہو جائے، یا اللہ کی کریے؟ فرمایا پھر گھر نہ بیٹھے رہنا، میرے یار دے بوئے تے آ جانا، میرے محبوب دی بارگاہ چاہ جانا۔ جے میرا نبی تواڈے واسطے سفارش کر دے وے، جے ید اللہ والے ہاتھ چک دے وے، جے ان ہوا الا یوحا والی زبان چو دعا مانگ چھڑے، فرمایا پھر گناہ بھی بخش دیاں گا تے رحمت دی بارش بھی برسا دیاں گا۔ اچھا اچھا بول ذرا سبحان اللہ۔ کر لینے ظلم جدی کوئی اپنیاں جانا تے، کر لینی ظلم جدی کوئی اپنیاں جانا تے، رب آکھے میں بخشاں گا، آؤ یاری دے بوہے دے۔ بخششہ مل دیا نے میرے نبی دے بوئے تے، قربان دماد کاری احسان مصطفیٰ صاحب اللہ رسول دے فضل و کرم نال حضور دی پاک بارگاہ دی حاضری واسطے جا رہے نے، اللہ سب نو لے جائے۔ میں گل پہ کردہ سا کعبہ میں جنہوں بیکھیاں گناہ معاف ہوندے نے، بندہ گناہ میں تو پاک ہو جاندہ ہے، لیکن یاد رکھنا رب کعبے دے اندر گناہ معاف فرماندہ ہے، لیکن ایک گل توجہ ہوئے ایتھے جنت بھی دیندہ ہے، پر جنت ادھار ہے، ایتھے وعدہ ہے جنت دا وعدہ، لیکن دوڑا کے نسا کے پہلے فرمایا احرام بن لو، احرام بن لے آئے، فرمایا میل نہیں لونی، بدن دا وال نہ ٹوٹے، پھر حکم ہے کنگھی نہیں کرنی، خوشبو نہیں لانی، ایک کفن پا لو، کفن انسلیا پا کے بندہ جاندہ ہے، پہرے جوتی نہیں پانی۔ اے جناب والا اتنیاں سخت پابندیاں، احرام بنیا ہو جائے، احرام دی اگر خلاف ورزی ہو گئی ہے فرمایا دم واجب ہو جائے گا، بندہ ڈردہ احرام بن لیندہ ہے، وال نہ ٹوٹے، میل نہیں اترے، جو نہیں مارنی، شکار نہیں کھیلنا، اے جناب والا اتنیاں پابندیاں، پھر جناب والا پیریں جوتی کوئی نہیں، سر تے ٹوپی کوئی نہیں، گرمی ہو یا سردی ہوئے، دھوپ ہوئے یا چھاں ہوئے، جناب والا ٹھنڈ ہوئے یا جو ماحول ہوئے، فرمایا کپڑا بھی نہیں لینا، پیریں جوتی بھی نہیں پانی، وہی جناب والا جیب بھی کوئی نہیں کپڑیاں، او جڑا کفن پا کے قبر جانا ہے، وہی کفن دی صورت دے اندر ایتے جاؤ، جا کے سامان رکھو ہوتل دے اندر، پھر صفا مرو، پھر سب چکر لاؤ طواف دے، ایتے نفل پڑھو مقام ابراہیم تے، پھر آؤ صفا مروا کرو، دوڑو 7 چکر لاؤ، گرین لائٹ سبز لائٹ، ایتھوں دوڑ شروع ہو جان دیئے، وڈا ایتے دوڑے، بزرگ ایتے دوڑے، نوجوان ایتے دوڑے، اے جناب وہ 7 چکر طواف دے، 7 چکر صفا مروا دے، پھر مولا گناہ تے معاف ہو گئے نا جنت، فرمایا جنت دیاں گا، پر وعدہ کرنا جنت دا، ایتھو جائیں، جا کے زندگی صاف گزاری، جنت دا وعدہ ہے، حضرات ایک کعبہ رب دا گھر ہے، میں دسا ہوں میرے نبی کی بارگاہ کیے، او مدینہ شریف ہوئے، جتے جنت مل دیئے، ایتے کوئی پابندی نہیں، جڑے رنگ دے مرضی کپڑے پا لیں، بولدا ذرا سبحان اللہ، جڑے رنگ دے مرضی کپڑے ہون، جڑی مرضی خوشبو لا لے، سر تے ٹوپی لمیں تیری مرضی، دستار لمیں تیری مرضی، پیریں جتی پا گیا، ایتے دوڑانا نہیں، ایتے نسونا نہیں، ایتے آن نبی دے بوئے دے ہوتے، میرے نبی فرمایا تو جناب والا، اے جڑی میرے راز الجنہ ہے، اس
इस दे अंदर बह जा, मेरी जात ते दरूद पढ़। इंज समझी जिवें जन्नत दे फल पिया खाना। हुण रब जन्नत उथे देंदा है, पर उथे वादा है, उथे उधार जन्नत है, लेकिन वो भी दौड़ा दौड़ा के, नसा नसा के। लेकिन जदों वारी आई है यार दी, जन्नत मदीने भी मिलती है, पर इत्थे उधार नहीं, इत्थे नगद मिलती है। इत्थे बहुत इंज समझो जिवें जन्नत च बैठे हैं, उत्थे दौड़ा दौड़ा के वादा है, इत्थे महबूब दे कदमां च बुला के नगद ही सौदा अता कीता जा रहा है। समझो है, इत्थे नगद। आहा, ते किहड़ा खुश नसीब जिहड़ा गया है। अल्लाह सब नूं लै जाए। कैसा मंजर हुंदा है जदों बंदा काबे जावे ना, आहा, ते जदों उमरा कर लिया है, उमरे तो फारग हो के हुण दिल करदा पर लग जान ते मैं सोने दे रोजे ते भी पहुंचा। तो जो है काबे वल नजर करके काबे वल नजर कर के हंजुआं दा वुजू करके, काबे वल नजर कर के हंजुआं दा वुजू करके, मैं रब दे घरों हो के सरकार दे घर जावा। अच्छा बोल जरा सुभान अल्लाह। अच्छा जे रल के पढ़ लो तो मैं दुआ मंगना, अल्लाह करे वो मौका तुहाडे ते भी आवे। जाइए सामने काबा, बंदा अपनी तसव्वुर किस्मत वेखना है यार, किथे मैं गुनाहगार ते किथे ओ रब दा घर जिन्हों हजरत इब्राहिम बनाया है। समझो है, किथे मैं ते किथे ओ घर जेदों साफ करने वास्ते अल्लाह ने मेरे महबूब दे कंधियां ते मौला अली नूं सवार कराया है। ओ बोल जरा सुभान अल्लाह। ते जदों बंदे दी काबे ते पहले नजर पैंदी, हदीस पाक के सरकार ने फरमाया जेड़ा पहली नजर काबे ते पावे, जेड़ी दुआ मंगे अल्लाह कबूल फरमांदा है। मेरे मुर्शिद कामिल फरमांदे सन, फरमाया फिर बंदा जदों पहली नजर काबे ते पावे ना, ते पहली दुआ ए मंगे, या अल्लाह अज तो बाद मैं जेड़ियां दुआवां मंगा कबूल कर ले। मैं अज तो बाद जेड़ियां भी दुआवां जायज मंगा कबूल फरमा ले। ते सामने काबा होवे फिर अखां च आंसू ते आ ही जांदे ने ना। ते मिल के पढ़ लो, अल्लाह मौका अता फरमाएगा। काबे वल नजर कर के हंजुआं दा वुजू करके, मैं रब दे घरों के सरकारी दे घर जावा। मैं रब दे घरों